ہن پی کے وکھالاں۔ ہاں۔ افضل صاحب، ویڈیو دیکھو تے سڑو، پنیر آئے گی تہانوں۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، اج اسیں جا رہے ہاں جناب، اک دعوت ہے سانوں ولیمے دی، تے اوتھے جناب سارے بھائی جا رہے آں، اپنا طاہر بھائی، ندیم بھائی، امتیاز بھائی جناب۔ تے ہن امتیاز بھائی نوں تے ندیم بھائی نوں لینا ہے، اسیں اوہناں کول جا رہے ہاں اپنے ٹاؤن دے وچ جناب، تے اوتھوں اسیں اوہناں نوں کرنا ہے ریسیو، تے فیر اسیں جانا ہے اسیں دعوت ولیمہ تے۔ تے دوستو، اج دے ولاگ چ بہت زیادہ مزہ آنا ہے۔ اک تے ساڈا ٹور ہے، اپنا مارکی چ جانا ہے، جتھے اسیں جیہڑے شہر چ، تے نالے اوتھے جناب کھانا شانا کھانا ہے، انجوائے کرنا ہے، تے تہاڈے نال سارا پراسیس کرنا ہے شیئر۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ دوست جیہڑے ساڈے چینل تے نویں نیں نا، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، ڈیلی ویکھیا کرو۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے دوستو، تے ہن اسیں آ گئے ہاں جناب اپنے ٹاؤن دے وچ، بریک مار لئی ہے گڈی دی، تے امتیاز بھائی دی نرسری تے جناب اسیں آ گئے ہاں۔ ماشاءاللہ، ایہہ اوہناں دی نرسری ہے، تے ایتھے ندیم بھائی نے تے امتیاز بھائی نے ہن آنا ہے، تے اوہناں نوں کریے ریسیو، تے اوہناں نوں وی لئیے نال، تے فیر چلیے جناب اسیں اپنے ٹور تے۔ ٹھیک ہے سجنو، تے اج بڑا مزہ آنا ہے جناب، انجوائے کرنا ہے اسیں بڑا اج۔ لو بئی دوستو، موسم ہن بڑا خوشگوار ہے اج، کیونکہ اللہ تعالیٰ نے اپنی رحمت دی بارش وی برسائی دی ہے۔ موسم بڑا زبردست ہو گیا ہے، گرد و غبار سب کچھ گھٹا مٹی جھڑ گیا ہے، بوٹیاں دے اتوں پتے ہو گئے نیں صاف، تے جناب آلودگی ختم، آب و ہوا بہترین، تے ماشاءاللہ ہرا بھرا پنجاب، تے بہت زیادہ مزہ آ رہیا اج جناب، موسم the enjoy کر رہے ہاں، تے نال چلے ہاں اسیں جناب اپنی دعوت تے۔ تے ہن انتظار ہے جناب امتیاز بھائی دا تے ندیم بھائی دا، اوہ وی آ رہے نیں، تے فیر اکٹھے ہی جانے آں جناب اسیں، تے تہانوں اوہناں نال وی ملانے آں۔ بڑا مزہ آنا اج انشاءاللہ تعالیٰ۔ تے ایہہ امتیاز بھائی دی نرسری جے، ویکھو کنی خوبصورت ہے، پودے ویکھو جناب صاف ستھرے، تے بارش دی وجہ نال ایہہ صاف ہو گئے نیں پتے۔ ایہناں تے مٹی گھٹا جمیا دا سی بڑا، گرد و غبار تے آلودگی بڑی سی ہوا چ، لیکن ہن ماشاءاللہ ویکھو جی کنے خوبصورت لگن ڈئے نیں پودے وی، تے جناب موسم وی بڑا صاف ہے، دھپ چڑھی دی ہے، پھل کھڑے دے نیں۔ ایہہ ویکھو ماشاءاللہ نرسری کنی سوہنی لگن ڈئی ہے یار، ہیں؟ او کتھے رہ گئے دے نیں او یار، کر کال اوہناں نوں۔ ایہہ گڈی کھڑی ہے تے ایہدے چ جناب اسیں ہن جانا ہے۔ پودے ویکھو کنے خوبصورت لگ رہے نیں، ہیں؟ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ امتیاز بھائی آ گئے نیں جناب، تے ندیم بھائی وی آ گئے نیں، تے ہن اسیں جا رہے ہاں جناب دھبڑی والے شہر چ میرج ہال چ۔ کیوں جی؟ الحمدللہ جی۔ پہنچن والے ہی ہاں اسیں۔ فیر جا کے تہانوں صورتحال دسنے آں، شیئر کرنے آں تہاڈے نال کیہڑے میرج ہال جناب اج دا مینیو کی ہے۔ کیوں جی امتیاز بھائی؟ بالکل جی، بالکل۔ لو جی، ایہہ جناب ساڈے کلاس فیلو نیں، ایہناں نے اج دعوت دتی دی ہے سانوں۔ تے ایہناں دی دعوت تے اسیں آ گئے آں جناب میرج ہال چ۔ ٹھیک اے جی، السلام علیکم۔ ہور جناب مبارک ہون بڑی بڑی۔ ایہناں نال ساڈا پیار دیاں گھڑیاں، مذاق دیاں گھڑیاں، ہسنا کھیڈنا، بچپن دیاں یاداں ساڈیاں ذرا ایہناں نال شیئر ہو جاندیاں نیں۔ ایہناں دی طرفوں سانوں دعوت اے، ٹھیک اے جی۔ تسیں باقی ساڈے نال نال رہنا تے باقی اندر دے معاملات وی انشاءاللہ چل کے ویکھنے آں۔ نہیں، کتے جگاڑ لگدا جناب۔ اوہ فیر اپنا ایہدا ریکارڈ ہویا نا مکمل۔ لو سر، ایہہ سیو نہ کر لئیے۔ فیر ایزی ہو جائے گا تہاڈے واسطے۔ مشکل۔ ماشاءاللہ، میرج ہال اے۔ عوام تے جناب، عوام دا تے سمندر اے جناب۔ ماشاءاللہ جی۔ لوک ویکھ رہے نیں بئی مولوی آ گئے نیں۔ ہیں؟ او بھئی جناب، ساڈے ہی انتظار ہی ہے بھائی امتیاز بھائی۔ بالکل جناب۔ میں ساڈے ہی انتظار ہی، اسیں آئے آں تے کھانا جناب سٹارٹ ہویا۔ بالکل جی۔ ایہہ ویکھ لو ماشاءاللہ، کیا بات اے۔ سٹارٹر سٹوٹر کوئی نہیں، سدھا ہی کم اے۔ نہیں، ایہہ یار اگے نالوں اپڈیٹ نہیں کر دتا ایہناں؟ ہیں؟ یعنی کہ اگے نالوں سوہنا ہو گیا نا کم۔ نہیں، اودوں گرمی چ آئے سو، ہن تسیں سردی چ آؤ، اینا فرق اے۔ اچھا۔ گرمی چ ایہہ کہ بھیڑا حال سی، پکھے چلن ڈئے، ہن ہوا نہیں سی دندے۔ ایہہ ہن اے کہ اوہدے نال میں کہیا تیری فوٹو تے بنا لئیے تھوڑی یار۔ چینل دا ناں کی اے؟ عظیم انجم راجپوت۔ ہاں۔ مطلب کہ سانوں ویکھدے رہنا نا، ایہہ چینل ویکھدے رہیا کرو، اسیں اکٹھے ہی اگے پچھے جائی دا کتے وی۔ امتیاز واٹس ایپ کرنی اے میرے نمبر تے۔ اچھا جی، کر دینے آں جی۔ بھولے، اوہ جیہڑے دو اکٹھے بیٹھے نیں۔ ہاں جی انجم صاحب، ایہہ کی چیز آئی اے جی؟ کٹا، کٹا۔ واہ بئی واہ۔ کٹا آیا جی جناب، تے ایہہ نان جے، ایہہ جناب سلاد جے، فریش سلاد گرین، چاول، پلاؤ۔ تے نال ساڈا پینڈوآں دا مال، بوتلاں وی۔ ایہہ چیز تے فیر کمال اے، رسول دی سنت گھر کھا کے جاؤ جی، لیاؤ جی۔ نہیں، ایہہ پورا ہی ڈونگا کھانا ہن حلوے دا؟ نہیں جی نہیں، ڈونگا نہیں کھانا، گوشت بہتا کھادا، ہن تھوڑا کھاواں گے۔ اچھا جی۔ کھاواں گے جی۔ صحیح ہو گیا۔ لو بھائی ویور، پلیٹ میری، مٹھا کھانا۔ ایہہ کپ چ کی آیا؟ ملائیاں۔ کھولو ایہنوں، ڈھکن تے کھولو ایہدا۔ پستے، بادام، ملائیاں تے ایہہ ڈھکن۔ ہن پی کے وکھالاں۔ ہاں۔ دوست وی آئے نیں ساڈے، بڑے جناب پیارے دوست نیں امین بھائی جی، تے باہر ساڈے دوست افضل بھائی ویکھ رہے نیں، ویکھن گے، یاد کرن گے تے ایہہ لمحے جناب ترسن گے ایہہ لمحیاں نوں۔ کیوں جی؟ کیونکہ انجوائے ہو رہیا بڑا۔ افضل نوں تے گل کر دیو۔ افضل صاحب، ویڈیو دیکھو تے سڑو کنجرو، رات نیند آئے گی تہانوں۔ لو جی، ایہہ سارے دوست جیہڑے نیں نا، اوہ اکٹھے ہوئے ہوئے نیں، مزے لے رہے نیں، انجوائے کر رہے نیں۔ تے جیہڑے ساڈے دوست ساڈے وچوں نہیں نا ہیگے، یعنی کہ باہر اوہ کم کرن گئے ہوئے نیں، تے اوہ ویڈیو ویکھ کے اوہناں واسطے اوہ میسج چھڈن ڈئے نیں کہ سڑو، ویکھو سانوں۔ ٹھیک ہے جی۔ ایہہ بندہ ویکھے ویکھے لگدا ہے۔ تھوڑا چوڑا ہو گیا۔ وعلیکم السلام۔ امرود بھی آئے نا۔ الحمدللہ جی، پسند ہوئے تہاڈے۔ بھائی، تہاڈی سروس لمبی ہے۔